اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں، اور اگر جنت میں جانے کا ارادہ ہے، تمامی کا گلے میں پہن لو کڑتا محمد کی غلامی کا۔ اور محمد کی غلامی دین حق کی شرط اول ہے، اگر ہو اسی میں خامی تو سب کچھ نامکمل ہے۔ اور مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ انتہائی واجب الاحترام دوستو، بزرگو، نوجوانو، پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دے پیارے غلامو، دوروں نزدیک توں خطبہ جمعہ سنن واسطے مرکزی جامع مسجد تاجدار مدینہ، 7 چک غوثیہ ٹاؤن فیصل آباد دے اندر آن والے ہر غیور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام نوں اللہ تعالیٰ نے توفیق عطا فرمائی، اور اللہ دی توفیق دے نال ہی ایہہ عمل ہویا کردا ہے۔ ساڈی خوش نصیبی ہے کہ اللہ نے سانوں پہلے ابتدا دے اندر آن دی توفیق عطا فرمائی۔ کہو سارے الحمدللہ۔ ایہہ اللہ تعالیٰ دے فضل اور اللہ دی رحمت دے نال اور اللہ تعالیٰ دے کرم دے نال ایہہ بندے تے ایہہ معاملہ بندا ہے۔ اور اللہ نے ایہہ سانوں چنیا، ابتدائی خطبے دیاں گھڑیاں نصیب فرما دتیاں۔ ہن بولو سارے سبحان اللہ۔ اج دا جمعہ جو کمیٹی نے میرے ذمے لگایا ہے، اوہ ہے مولا کائنات مولا علی شیر خدا دا علم پاک۔ ڈھلی سبحان اللہ کیوں؟ لگدا متواتر لگاتار تسی تن جمعے سنے نیں نا، اس واسطے۔ مشکل تے مینوں جیہڑا تیاری کردا کہ دوبارہ اگلے جمعے جملہ نہ آئے، نئے جملے آن۔ تسی تے سبحان اللہ تے مشکل چ پئے ہو۔ چلو اگلی واری اسی موضوع بدل دیاں گے، ہن بولو سبحان اللہ۔ اللہ پاک نے سانوں ایہہ توفیق فرمائی، اسی انکاری کرن والے تے منکر نہیں۔ اسی نبی پاک تے نبی پاک دے ہر صحابی نال وفاداری کرن والے ہاں۔ لیکن اللہ نے ساڈے نصیباں وچ مصطفیٰ دا گھرانہ وی رکھیا، در والے وی رکھے تے نبی پاک دے گھر والے وی رکھے۔ ایہہ بڑی بابرکت بات ہے۔ اور جیہڑا مولا علی پاک دے علم دے حوالے نال میں موضوع تیار کر کے لیایا نا، ایہی موضوع راتی میں گوجرانوالے دے اندر بیان کیتا۔ جیہڑی میں آیت پڑھی ہے نا، ایسے آیت دی تفسیر چ ہی گھنٹہ لگ گیا۔ تے کوشش کراں گا تہانوں وی ایسے طرح سناواں۔ خیر، میں ایتھے حدیثاں وی بیان کرنیاں نیں، لیکن جو میں مثال لے کے آیا، ایہہ جد تک توں زندہ رہویں گا نا، جد تک توں زندہ رہویں گا، تیرا جسم تے جسم ہے، تیری روح وی مولا علی دا ناں لیندی رہوے گی۔ ہاں، اے سبحان اللہ میری مرضی تے تسی مینوں، ہن مینوں سکون ہے کہ تسی سنسو انشاءاللہ تعالیٰ۔ اور فلیکس دے مطابق آخری جمعہ ہے آپ دے علم دا۔ میں منبر دی قسم چک کے کہنا کہ مولا علی دے علم دے برابر کائنات چ کسے دا علم نہیں۔ ڈھلے بولے۔ مولا علی نبی نہیں، توجہ ہی نہیں کیتی تسی۔ نبی نہیں، ایہہ نبی دا صحابی ہے۔ صحابی دے علم دا مقابلہ نہیں تے مصطفیٰ دے علم دا کی مقام تے شان ہوئے گی۔ میرے محبوب دا علم تے وراء الورا اے، او ترازو تے تکڑی نہیں بنی جتھے تولیا جائے نبوت دے علم نوں۔ اور میں دعویٰ کرنا واں، او وی تکڑی تے ترازو تے کانٹا نہیں او بنیا جتھے مدینے آلے مصطفیٰ دے داماد جانشین رسول مولائے کائنات دے علم نوں وی تولیا جائے۔ اے زمانے دیاں تکڑیاں تے ترازو تے کانٹے ٹٹ سکدے نیں، مولائے کائنات دا علم دے باب نوں وی کوئی بندہ پورا بیان ہی نہیں کر سکدا۔ ہن تسی سر نہیں نال، زبان نال وی سبحان اللہ کہہ رہے ہو، ماشاءاللہ۔ اچھا سنیا جے، قرآن دی دلیل پہلی دین لگا، انشاءاللہ ایہہ دلیل وچ اینا مزہ ہے کہ انشاءاللہ تعالیٰ اگلی تقریر میں نہ وی نہ سنائی جیہڑی لکھی ہے تے فیر وی مینوں بڑا سکون ہو جائے گا، تہانوں وی ہو جائے گا۔ ایہہ نکتہ جنی محنت دے نال میں تیار کیتا ہے، ایہہ اللہ دا قرآن ہے، دوسرا پارہ ای، دوسرے سپارے دا آخری رکوع ہے، آخری رکوع دی پہلی لائن ہے، پہلے قرآن دے لفظ نیں۔ اللہ فرماندے نیں، فلما فصل طالوت بالجنود قال إن الله مبتليكم بنهر فمن شرب منه۔ ایہہ طالوت کون ہے؟ پتہ ہے کسے نوں؟ نہیں۔ ایہہ طالوت نبی نہیں ہے۔ کی کہیا میں؟ طالوت نبی، سارے بولو، نبی نہیں ہے، بلکہ بنی اسرائیل دے نبی نیں حضرت شموئیل علیہ السلام۔ ایہہ اوہناں دا امتی ہے، اوہناں دے کول بہندا ہے، اوہناں کولوں علم لیندا ہے، اوہناں دی بارگاہ چ بہندا ہے۔ ایہہ جیہڑی دلیل دین لگا نا، انشاءاللہ کامی توں سنی ہوئے گی۔ ایہہ نبی بنی اسرائیل دا ہے، ایہہ اگوں اوہدا امتی ہے، اوہدا منن آلا ہے، اوہدے کول علم سکھن تے لین والا ہے۔ توجہ میرے ول کرو، بتی ولے نہ ویکھو، جملہ گیا تے مزہ تسی ضائع کر دیو گے۔ پوری تقریر دی جان ہے۔ ایہہ اللہ دا قرآن پڑھ رہیا واں۔ اللہ دے نبی نے اک لشکر بنایا، یعنی کہ فوج بنائی، طالوت نوں اس فوج دا، لشکر دا بادشاہ بنایا۔ تے لشکر دے اندر لوگ سن بڑے امیر امیر، رئیس رئیس، بڑے مال والے، زر والے تے دولت والے۔ کہن لگے، اللہ دے نبی ہو تسی، تے لشکر دا امیر بنایا جے تے غریب نوں بنا دتا جے۔ فیر تسی آہندے ہو ایہہ بادشاہ ہے، تے بادشاہ ایہہ کتھوں ہے؟ نہ ایہدے کول ساڈے جنے درہم نیں، دینار نیں، نہ روپیہ ہے، نہ پیسہ ہے۔ میرے ول ویکھو، اللہ دے نبی بولے، بنی اسرائیل دے نبی بولے، فرمایا، جو ایہدے کول ہے نا، اوہ تہاڈے کول نہیں ہے۔ ایہہ کون کہہ رہے نیں؟ اللہ دے نبی۔ کہندے نیں، جو ایہدے کول ہے، تہاڈے کول نہیں۔ اوہ ساری قوم دے لوگ کہن لگے، ساڈے حالات، ایہدے حالات ساڈے سامنے نیں تے ماڑا جیہا بندہ ہے۔ سنیا جے ذرا، اس آیت دے اندر مولا علی دی شان دے اندر تینوں اپنے عقیدے تے فخر وی ہوئے گا۔ جنے جنے مولا علی نوں منیا اے، رب نے شاناں تے عظمتاں وی اوہنوں ہی عطا فرمائیاں نیں۔ مولا علی نوں حل، تاجدار العطا، مشکل کشا، مددگار اسی کیوں مننے آں؟ لوکی کہندے نیں نا، ایہہ نہ منیا کرو۔ ایہہ ذرا سنیں قرآن وچوں، طالوت نوں کھڑا کر کے بنی اسرائیل دے نبی کہندے نیں، جو ایہدے کول تہاڈے کول نہیں۔ بنی اسرائیل دے لوگ کہندے نیں، کی ایہدے کول؟ فرمایا، ایہدے کول میری نبوت دا علم ہے۔ نہیں توجہ کر رہے تسی۔ میری نبوت دا علم ہے۔ ایہنے میرے کول بہہ کے علم پڑھیا ہے، میرے کول بہہ کے سنیا ہے۔ تہاڈے سارے نالوں زیادہ ایہہ میرے کول بہندا ہے۔ تسی تے اپنے کماں کاراں تے چلے جاندے ہو تے ایہنوں بادشاہ میں بنایا ہے۔ تے توجہ کرو، جنہوں نبی بادشاہ بنائے، لے بھئی، سوں جو، سوں جو، کوئی گل نہیں۔ شاید راتی تسی جاگ کے کڈھی ہووے۔ اوئے جنہوں بادشاہ نبی بنائے، فیر ٹرائی کر لو، جنہوں بادشاہ نبی بنائے، اوہدی بادشاہی امت نوں مننی پیندی ہے۔ اوہدی بادشاہی، میں مولا علی تے گل لیاؤنی ہے، تینوں پتہ لگ جائے مولا علی دا علم کی شان رکھدا ہے۔ جنہوں نبی بادشاہ بنائے، امتی ہر نوں، بلکہ پوری امت نوں اس بادشاہ دی بادشاہی۔ ایہہ قرآن پڑھ رہیا، تہانوں پتہ میں قرآن حدیث بیان کرنا۔ جے کسے نوں قرآن حدیث دی نہیں سمجھ آندی تے خصماں دا سر کھائے۔ اسی تے گل اوہ کرنی ہے جیہڑی قرآن چ ہووے، سوہنے مدینے والے دی سوہنی زبان چ ہووے۔ ہاں، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نوں اللہ نے نبیاں دا امام بنایا ہے، نبیاں دا خطیب بنایا ہے، نبیاں دا سردار بنایا ہے، تے نبی دی امت نوں سارے نبیاں دے امتیاں دا سردار بنایا ہے، خیر تے بہتر بنائی ہے۔ ایہہ جدوں انہاں فیر نبی دے کہن تے طالوت دی بادشاہی، اوئے ہوئے، طالوت دی بادشاہی فیر منی، لشکر دے امیر بنایا۔ حضرت شموئیل علیہ السلام بنی اسرائیل دے نبی نیں۔ ایہہ قرآن ہی سورہ بقرہ، دوسرا پارہ تے دوسرے دا آخری رکوع۔ ترجمہ جا کے گھر پڑھیں، تفسیر پڑھیں، بڑا تینوں لطف آئے گا۔ میں تے اختصار نال اگے جانا ہے، اس واسطے میں اشارہ کر دیاں بہترین کر کے۔ جدوں ایہہ بنی اسرائیل دا نبی نیں، اینوں بادشاہ بنایا، ایہنے لشکر نوں لیا تے ٹریا۔ جدوں تھوڑا جیہا اگے گیا نا، تے اگے جا کے اے اللہ دے نبی دے کول بہن والا، نبوت دے علم نوں لین والا، بول کے پتہ کی کہندا ہے؟ کہندا ہے، اوئے رک جاؤ، تہانوں میں اک ایسی خبر نہ سناواں۔ رک جاؤ، تہانوں میں ایسی خبر نہ سناواں۔ ایہہ قوم والے کہندے نیں، بھئی ہن تے ایہدی مننی پینی ہے۔ کیوں؟ اینوں بادشاہ نبی نے بنایا ہے۔ ایہہ سنیا جے ذرا، جنہاں نوں نبی علم دین، تے مولا علی اوہی جیہڑا ڈائریکٹ میرے مصطفیٰ دی بارگاہ چوں علم لے کے قوم نوں اگے دیندا۔ سارے صحابہ میرے نبی دے شاگرد نیں، پر علی شاگردی اندر وی بے مثال ہے۔ ایتھے اچی سبحان اللہ کہنی تسی۔ اچھا، ایہہ کہندا میں گل نہ سناواں، ایہہ جیہڑی گل سنان ڈیا ہے نا، کسے اخبار دی رپورٹری دی گل نہیں او، کسے سوشل میڈیا، الیکٹرانکس میڈیا تے پرنٹ میڈیا دی گل نہیں او، کسے چینل تے بہن والے دی، ایہہ جناب اپنی سائنس نہیں او، اپنی ٹیکنالوجی نہیں او۔ ایہہ جیہڑی گل سناندا پیا ہے نا، اللہ دا قرآن ہی، دوسرا پارہ ہی، سورہ بقرہ ہی، تے رب نوں ایہدی گل اینی پسند آئی، اللہ نے آخری نبی دے سینے تے اوہدی گل نازل فرما دتی ہے۔ آؤ ذرا میں اللہ دا قرآن پڑھدا جاواں۔ ایہہ پتہ بول کے کی کہندا ہے؟ کہندا ہے، قال إن الله مبتليكم بنهر۔ اوئے میرے نال جانے والو، تہانوں نہیں پتہ پر مینوں پتہ ہے۔ اسی جدوں جانا ہے، سفر لمبا ہونا ہے، سانوں پیاس لگے گی، رستے وچ اک نہر آئے گی۔ ایہہ غیب دی خبر دے رہیا ای، قرآن پڑھ رہیا واں۔ رستے وچ نہر آئے گی، ہن ایندا اختیار ویکھ، نہر آئے گی، لیکن تسی کی کرنا ہے؟ فمن شرب منه فليس مني، جنوں پیاس لگی ہوئے گی، اوہنے نہر توں پانی پی لیا رج کے، فليس مني، اوہ ساڈے وچوں نہیں ہوئے گا۔ ایہہ دیکھ آ اختیار قرآن دا ہی، کوئی اینوں جھٹلا نہیں سکدا۔ ایہدا انکار کرن والا قرآن دا منکر ہو جائے گا۔ ایہہ نبی نہیں او، ایہہ نبی نہیں او۔ اختیار ایہہ وے، کہندا جنہے پانی پی لیا، اوہنوں میں اپنے وچوں کڈھ دینا ہے۔ تے نبی نے ایہہ نہیں کہیا توں کون ہوندا ایں، خدا وی نہیں کہیا توں کون ہوندا ایں۔ چلو جی، ایہہ بندے کہندے نیں چلو پتہ لگ جائے گا۔ اگے گئے، نہر آئی، قرآن کہندا اے انہاں نوں بڑی پیاس لگی سی، انہاں پانی پینا رج رج کے شروع کر دتا۔ اس بندے دی نگاہ توں کوئی لکیا نہیں۔ قرآن کہندا اے، ایہہ بول کے کہندا اے، فمن شرب منه فليس مني، جنہے پانی پی لیا، اوہ ساڈے وچوں نہیں ہوئے گا۔ لیکن ومن لم يطعمه فإنه مني، جنہے پانی چلو بھر پیتا، إلا من اغترف غرفة بيده، جیویں ہتھ تے چلو رکھیا تے لباں نال پیاس بجھانے واسطے لاہ لیا، اوہ ساڈے چ ہی رہوے گا، اوہنوں میں نہیں نکالدا۔ اللہ اکبر کبیرا۔ سننا، اور فرمایا، جنہے مینوں داء لایا، میرے توں چوری پانی پیتا، اوہدیاں اکھاں تے نشان بن جان گے، اوہدے اکھاں دے نشان گواہی دین گے۔ ایہہ تے گل جیہڑی اے، ایہہ غیب دے علم دی اے۔ اکوڑا کہندا، علی کول غیب دا علم نہیں ہے تے بنی اسرائیل دا ولی ہو۔ سنیں سنیں، تیرا سینہ مدینہ بن جائے گا۔ اگے بات سندے جانا، مولا علی شیر خدا دی بات بعد چوں کرنا۔ پہلے میں دساں مولا علی دیاں عظمتاں کی نیں۔ ہویا انج، جنہاں چوری چوری پانی پیتا، ایہہ جدوں ایہدے سامنے آئے، انہاں دے اکھاں تے نشان بن گئے۔ اوہ کالے رنگ دے نشاناں گواہیاں دتیاں۔ ایہہ اللہ دا ولی کہندا اے، فلیس منی، نکلو۔ چلو، علیحدہ ہو جاؤ، تہاڈا ساڈے نال کوئی تعلق نہیں۔ کہندا ولیاں کول اختیار کوئی نہیں۔ میں کہیا اللہ نے دتا ای اختیار۔ ولی بادشاہ نیں، رب نے اختیار دتا اے ولیاں نوں۔ سارے منن والے ہتھ چک کے بولو سبحان اللہ۔ جتنی محنت نال آخری جمعہ علم مولا علی دا میں انی محنت نال تیار کیتا، سن ذرا اگے سن۔ ہن اینے باہر نکالیا، نبی وی نہیں کہیا نال ملا، اللہ وی نہیں کہیا نال ملا۔ ایہہ بنی اسرائیل دی ولی دی انی پاور ای خدا دے اگے، تے جنہوں علی باہر کڈھے، جنہوں علی نبی دی امت وچوں باہر کڈھ دیوے، اوہنوں داخل کون کر سکدا اے؟ تے باہر کنے نکلنا اے؟ جیہڑا علی دا منکر اے، جیہدے دل چ علی علی اے، جان چ علی علی اے، سانس چ علی علی اے، اوہ تے علی دا پیارا اے، جیہڑا علی دا ناں لیندا اے۔ میں پچھلے جمعے چ دسیا، مولا علی اوہنوں انعام عطا فرماندے نیں۔ لیکن سندے جاؤ، میں جیہڑی بات سنانا چاہنا واں، ایہہ طالوت کون اے؟ اینوں اللہ دے نبی نے اپنے علم دا وارث بنایا اے۔ ایہہ نبی دا علم جاندا اے۔ جیہڑا نبیاں دا علم جانے، انہاں دا مقام کی ہوندا اے؟ قرآن دی دوسری دلیل لے جا۔ اللہ اکبر، 19واں پارہ اے۔ اللہ دا قرآن بولیا، قال الذی عندہ علم من الکتاب۔ میں پہلے کہیا، میں تے قرآن حدیث چ جمعہ پڑھانا واں۔ جنے آؤنا اے سو بسم اللہ اے، جنے نہیں آنا نہ آئے، کیونکہ گھر جا کے ایہہ تاں کہوے، تاجدار مدینہ مسجد وچوں یا قرآن ملدا اے یا محمد دی حدیث لبھدی اے۔ ایہہ قرآن کہہ رہیا اے، انا آتیک بہ قبل ان یرتد الیک طرفک، فلما رآہ مستقرا عندہ قال ہذا من فضل ربی۔ ایہہ دیکھ، ایہہ حضرت سلیمان علیہ السلام دا امتی او۔ پہلے نبیاں دے امتیاں دی سنا، جدوں میں مولا علی تے آواں تے تیری روح وی وجد چ آ جائے۔ اللہ اکبر کبیرا۔ ہن سن، دو نبیاں دے ولیاں دا تذکرہ ہو گیا۔ ہن میرے نبی نے خالی نبی کول علم ہی نہیں لیا، بلکہ علی نوں داماد رسول وی کہندے نیں، مولا علی نوں جانشین رسول وی کہندے نیں، مولا علی نوں خلیفۃ الرسول وی کہندے نیں، امام الصادقین وی کہندے نیں، امام المتقین وی کہندے نیں، علی نوں امام الاولیاء وی کہندے نیں، علی نوں دین متین دا وارث وی کہندے نیں، بلکہ علی نوں اسلام وی کہندے نیں، علی نوں دین دا ستون وی کہندے نیں۔ سن سن، حضرت علی نوں صرف نبی نے نیڑے نہیں بٹھایا، اپنی درسگاہ وچ خالی پڑھایا ہی نہیں، بلکہ مہراں وی مدینے والے نے آپ لائیاں نیں۔ اک ہوندا ای خالی نبی کول پڑھنا۔ توجہ نہیں کیتی۔ سکول کھلے نیں نا، پرائیویٹ تے سرکاری، اقبال پڑھدے نیں۔ اقبال اوہ ہوندا اے جیہدا سکالرشپ ہوندا اے۔ اقبال اوہ ہوندا اے جنہوں ٹیچر ویکھ کے ناز کردا اے، کہندا سارے سکول توں ذہین اے بچہ۔ اقبال اوہ اے مدرسے چ جاوے، سبق نہ وی کسے دن آوے تے استاد کہندا اے، ایہہ مدرسے دی جان اے، ہر لحاظ دے نال اعلیٰ اے، پڑھائی چ بڑا ذہین اے۔ ایہہ ہوندیاں نیں مہراں، ایہہ ہوندے نیں سٹیمپ۔ اوئے سنو، صحابہ دے اندروں کلے 1.5 لکھ صحابہ وچوں سب توں زیادہ مفتی سن 100 صحابہ، 100 دے اندروں 10 صحابہ، 10 توں بعد چار صحابہ سب توں وڈے مفتی تے عالم سن۔ انہاں چاراں توں بعد اک صحابی اے جیہڑا سب توں بڑا مفتی تے عالم اے۔ نے، اوہدا ناں مولا علی شیر خدا ای۔ اوہدا ناں کی اے؟ اوہدا ناں مولا علی شیر خدا ای۔ مولا علی شیر خدا اوہ ای جیہدے تے سارے صحابہ وی مان کردے نیں۔ حضرت عمر جیسے جلیل القدر جنہاں دی زبان تے حق جاری اے، طبقات ابن سعد پڑھ رہے آں، آپ فرماندے نیں، میرے کول وی ایسے ایسے مسئلے حل نہیں سی ہوندے تے مولا علی شیر خدا آ کے حل فرمایا کردے سن۔ مینوں نہیں پتا تسی کی پسند کردے ہو، لیکن انشاءاللہ اج والی پسند تسی بھلو گے نہیں کدی وی۔ ایہہ جلیل القدر جنہوں مراد مصطفیٰ کہیا جاندا اے، اوہ وی مشکل وچ پھسدا سی نا، تے کہندا سی، میری مشکل نبی توں بعد اکو ہی ذات اے علی دی جیہڑی حل کر دیسی۔ آؤ ذرا میں ہن جامع ترمذی ولے آواں۔ مولا علی نوں میرے نبی نے کتھے کتھے مہراں لائیاں نیں۔ سب توں پہلی روایت پیش کرنا چاہنا واں، ایہدا تعلق المستدرک حاکم دے اندر اے۔ امام حاکم نے لکھیا اس روایت نوں، جیہدے کول نبی دا علم اے، طالوت، جیہدے کول نبی دا تھوڑا جیہا علم اے، جنے نبی کولوں سکھیا اے، اوہ غیب دیاں خبراں وی دیندا ای، نالے اوندا اختیار وی چلدا اے۔ ایہہ تے تھوڑا علم اے، لیکن آؤ، امام حاکم لکھدے نیں، راوی دا نام عبداللہ ابن عباس ای۔ ایہہ کون عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ؟ ایہدا تعارف میں بڑا کرایا اے، لیکن اج محنت کر کے نیا تعارف لے کے آیا واں۔ جدوں میرے نبی دا وصال ہویا اے، اودوں عبداللہ ابن عباس دی عمر کنی سی؟ نہیں پتا۔ انے مولوی سنے نیں تسی۔ جدوں میرے آقا دا وصال ہویا نا، اودوں حضرت عبداللہ ابن عباس دی عمر 13 سال سی۔ حضرت عبداللہ بن عباس، سارے بولو، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی عمر سی 13 سال دی۔ لیکن جیہڑی بات کر رہے آں نا، ایہہ بات سنیں ذرا۔ تے میرے نبی پاک نے تے دعا منگی سی، مالکا، اینوں میری امت دا مفسر قرآن بنا۔ پہلے وار ادھر میرے ول ویکھو، نکتے اج زیادہ نیں۔ جدوں میرے نبی حیات سن، اودوں تے کسے تفسیر ہی نہیں سی اجے لکھی۔ میرے نبی دی حیات طیبہ دے اندر تے تفسیر ہی نہیں لکھی گئی، تے جنہوں محمد نے مفسر بنایا اے، ایہہ کی؟ ایہہ وی تے غیب دا علم۔ جیہڑے مسکرائے نیں مسکرا گئے، ایہہ وی کی اے؟ غیب دا علم۔ 13 سال آپ دی عمر تے سرکار دا وصال ہویا، اکھاں وچوں آنسو۔ سن مولا علی دا علم۔ فرمایا، اے میرے چچا دے بیٹے، رو کیوں رہیا ایں؟ عرض کیتی، مینوں مدینے والے نے مفسر قرآن بنایا، میں تے تھوڑا علم پڑھیا۔ فرمایا، علی دے ہوندیاں کیوں رونا اے؟ باقی علم میں پڑھاواں گا، مفسر قرآن۔ کوئی سمجھ آئی تینوں؟ نہیں آئی؟ آ جائے گی، جیہڑی گئی وی اوہ وی آ جائے گی۔ 13 سال دی عمر دے اندر میرے مصطفیٰ دا وصال ہویا۔ اگلا جملہ سن، میرے نبی وصال ویلے دعا نہیں سی فرمائی، میرے آقا نے سال پہلے فرمائی تے 12 سال بنی عمر، جے 2 سال پہلے فرمائی تے 11 سال بنی عمر، جے 3 سال پہلے فرمائی تے 10 سال بنی عمر، جے 4 سال پہلے فرمائی تے 9 سال بنی عمر۔ وصال ویلے جو ساریاں کتاباں، وصال ویلے نہیں دعا دتی۔ اوئے پہلے ہی دتی ہونی اے نا۔ مدینے والے دی دعا اے، باقی علم کیں سکھایا؟ پورے صحابہ وچوں ایہہ اوہ مفسر ای جیہدی تفسیر دا انکار کرن والا وی بندہ دوزخی اے۔ اک تے صحابی رسول دا انکار، مدینے والے دی دعا دا انکار، علی جیسے استاد دا انکار۔ گج کے بول ذرا سبحان اللہ۔ آؤ ہن میں روایت سناندا جاواں، تینوں پتہ چل جائے علم مولا علی کی اے۔ عن ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ روایت بڑی مشہور اے، بچے بچے نوں آؤندی اے، پر جیویں مڈھ میں بنا کے سنائی اے، اج تک کسے مڈھ ای نہیں بنایا۔ ایہہ پتہ اودوں لگدا اے جدوں گل نوں بندہ پرکھے تے تہہ تک جائے۔ حضرت علی نوں میرے نبی نے بس پڑھایا ای نہیں۔ حضرت عباس کہندے نیں، میرے آقا فرماندے نیں، انا مدینۃ العلم وعلی بابھا۔ ایویں روایت سننا ہور ہوندا اے، پورے موضوع چ آ کے ہور ہوندا اے۔ میرے نبی فرماندے نیں، میں علم دا شہر ہاں۔ میں علم دا، کون؟ حضور۔ حضور فرماندے نیں، میں علم دا شہر ہاں، وعلی بابھا، علی ایہدا دروازہ اے۔ اوئے اودھر طالوت اے، جن نے تھوڑا علم سکھیا اے، اودھر سلیمان علیہ الصلوٰۃ والسلام دا امتی اے، آصف بن برخیاہ، جیہڑا نبی دی تابعداری کر کے تھوڑا علم سکھ کے، ھذا من فضل ربی کہوے، جنہوں میرا نبی آپ کہوے، انا مدینۃ العلم وعلی بابھا، میں علم دا شہر ہاں، علی دروازہ اے۔ اک خالی گواہی دینی اپنی، اک گواہی دینی مدینے آلے مصطفیٰ دی۔ کوئی فرق نظر آیا؟ ہاں، بڑا نظر آئے گا فرق۔ نظر آیا؟ اللہ اکبر کبیرا۔ میرے نبی نے اگلے جملے، اتھوں تک تے ہر کوئی روایت سناندا اے۔ میرے آقا فرماندے نیں، فمن اراد المدینۃ فلیأت الباب۔ اوئے جن نے میرے تک آؤنا اے، پہلے علی تک آوے۔ آئی سمجھ؟ جن نے میرے تک پہنچنا اے، پہلے علی تک جائے، علی کولوں مہر لوائے، علی دی بارگاہ چ مقبول ہووے۔ دوسری روایت جامع ترمذی دے اندر موجود اے، راوی خود مولا علی شیر خدا نیں۔ میرے نبی نے علی نوں کتھے کتھے کی کی انعام دتا، کی کی میرے آقا نے مہراں لائیاں۔ عن علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، انا دار الحکمۃ وعلی بابھا۔ فرمایا، میں حکمت دا گھر ہاں، میرا علی اوہدا دروازہ اے۔ فرمایا، میں حکمت، حکمت کہندے نیں دانائی، بادشاہی نوں۔ حضور فرماندے نیں، میں گھر ہاں، علی دروازہ اے۔ اگر حکمت ویکھیں تے علی حکمت دا بادشاہ اے، اگر علم دیکھیں علی علم دا بادشاہ اے، اگر تقویٰ دیکھیں علی تقویٰ وچ وی اعلیٰ اے، اگر پرہیزگاری دیکھیں علی پرہیزگاری وچ وی اعلیٰ اے۔ اگر علی دیاں عظمتاں تے شاناں آ طبقات ابن سعد اندر، اللہ اکبر کبیرا۔ میرے نبی دا فرمان عالی شان سندا جاؤ۔ چوتھا فرمان حضور دا پڑھ رہیا ہاں۔ میرے نبی فرماندے نیں، اس روایت دے راوی وی مولا علی نیں، عن علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ قال واللہ، قال واللہ ما نزلت آیۃ الا وقد علمت فیما نزلت وأین نزلت وعلی من نزلت، ان ربی وہب لی قلبا عقولا ولسانا طلقا۔ اس روایت نوں ابو نعیم نے حلیۃ الاولیاء اندر وی پیش کیتا اے۔ ایہہ فرمان مولا علی شیر خدا اے۔ اس توں بعد میں حدیث مصطفیٰ پڑھاں گا۔ میرے مولا علی نے نبی کول علم لے کے، آقا دی بارگاہ وچوں پڑھ کے، میرے نبی دی یونیورسٹی چوں فاضل ہو کے، قرآن حدیث دا علم لے کے، صفہ دے مقام تے بہہ کے میرے نبی کول علم ڈائریکٹ لیا، سینہ بسینہ لیا۔ میرے مولا علی کھڑے ہو گئے، فرمایا، صحابہ، آؤ میں تہانوں بات سناندا جاواں۔ واللہ، مینوں اللہ دی قسم اے۔ ہن علی قسم پیا چکدا اے نبی دی دین تے۔ نبی پاک دی دین تے مولا علی قسم چک رہے نیں۔ پتہ سی آپ دی نگاہ نوں منکر فیر وی رہنے نیں، انکار کرن والے فیر وی دنیا تے رہنے نیں۔ فرمایا، مینوں اللہ دی قسم اے صحابہ، میں قرآن دی ہر آیت نوں جاننا واں، بلکہ کدوں نازل ہوئی اے اوہ جگہ جاننا واں، کس بارے نازل ہوئی اے اوہ علم جاننا واں۔ اللہ اکبر۔ میرے اللہ نے کیہڑے موقع تے نازل کیتی، میں موقع وی جاننا واں۔ راتیں نازل ہوئی، رات جاننا واں، دنے نازل ہوئی، دن جاننا واں، دوپہر ویلے نازل ہوئی، میں دوپہر دا ویلا جاننا واں۔ اوئے قرآن ہی قرآن سمندر۔ مولا علی فرماندے نیں، میں قرآن دی اک اک آیت جاننا واں، اک اک لفظ جاننا واں۔ اللہ اکبر کبیرا۔ ایہہ علم اے مولا علی شیر خدا دا۔ ابن ماجہ پڑھ رہیا واں، صحاح ستہ دی کتاب اے۔ اس روایت دے راوی وی مولا علی شیر خدا نیں۔ اللہ اکبر، سندے جانا۔ عن علي قال بعثني رسول الله صلى الله عليه وسلم إلى اليمن، فقلت يا رسول الله صلى الله عليه وسلم تبعثني وأنا شاب أقضي بينهم ولا أدري ما القضاء، فضرب بيده في صدره ثم قال: اللهم اهد قلبه وثبت لسانه. قال: فما شككت في قضاء بين اثنين۔ اے سن، اس روایت تے ساریاں ونڈاں ہو جان گیاں۔ مسلک حق اہل سنت دی ترجمانی زبان مولا علی دی اے، میرے مصطفیٰ دی زبان اے، راوی مولا علی نیں۔ آپ بیان فرماندے نیں، یمن چوں اک وفد آیا۔ پہلا میرے مولا علی نوں میرے نبی کس انداز وچ ٹوریا، پہلا عالم بنا کے، پہلا قاری بنا کے، پہلا حافظ بنا کے، پہلا مجاہد بنا کے، اوئے پہلا دین دا داعی بنا کے یمن چ میرے مصطفیٰ کول وفد آیا۔ سوہنیا، سانوں اک عالم دے دیو، اک قاری دے دیو، اک محنت کرن والا بندہ دے دیو، اک اپنا مجاہد دے دیو، اپنیاں نظراں دا تراشیا ہویا دے دیو، اک ہیرا دے دیو۔ چمک یمن یمن تک نہیں بلکہ پوری دنیا تے روشن ہو جائے۔ میرے نبی نے صحابہ دے اندروں علی نوں بلایا، فرمایا، بعثني رسول الله، علی میں چاہنا واں، إلى اليمن، میں تینوں یمن دا قاری بنا دیاں، یمن دا عالم بنا دیاں، یمن دے دین دا داعی بنا دیاں، بلکہ پوری دنیا دے دین دا وارث علی اے۔ ایہہ علاقہ نبی نے انتخاب فرمایا۔ فرمایا، قلت يا رسول الله تبعثني، سوہنیا میں کیویں جاواں گا؟ تسی بھیج دیو گے؟ میرے کملی والے فرماندے نیں، میں انتخاب تینوں کیتا اے۔ حضرت علی دیاں اکھاں وچوں ہنجواں دیاں نہراں جاری، رو کے عرض کردے نیں، سوہنیا، وأنا شاب، میں تے اجے جوان ہاں، اجے میری نئی نئی جوانی اے، اجے تے نیا نیا جوان ہو رہیا واں۔ سوہنیا، أقضي بينهم، میں کداں فیصلے کراں گا لوگاں دے درمیان؟ او سوہنیا، میں تے کدی فیصلہ کیتا نہیں، مینوں فیصلے کسے سکھائے نہیں۔ اے سن، میرے مصطفیٰ نے پتہ کی جملہ سن کے کیتا، ولا أدري ما القضاء فضرب بيده في صدري۔ میرے نبی نے اپنے گودے گودے ہتھ دا مکا بنایا۔ اللہ اکبر کبیرا۔ سن سن، انج کر کے، گول کر کے میرے مصطفیٰ نے في صدري، مولا علی دے سینے تے لایا، آسماناں ول نظراں اٹھائیاں۔ اللهم اهد، اللہ، اے میرے مالکا، قلبه، میرے علی دے دل نوں ہدایت دا منبع بنا دے، فیوض و برکات عطا فرما دے، چراغ بنا دے، سورج بنا دے۔ اللہ اکبر کبیرا۔ وثبت لسانه، اے اللہ، میرے علی دی زبان تے حق جاری فرما دے۔ علی دی زبان تے فیصلہ کرنا حق فرما دے، یعنی کہ علی جو وی فیصلہ کرے گا، آ جیہڑے چپ نیں وچارے چلے ہی جاؤ، علی جو وی فیصلہ کرے گا، گج کے بولو، علی دا فیصلہ حق ہے۔ جیہڑا علی دا فیصلہ نہ منے گا، اوہنے تے نبی دا انکار کیتا، تے جیہڑا نبی دا انکار کردا ہے، اوہنے خدا دا انکار کیتا۔ لیکن سن، سن، میں حدیث پڑھ رہیا، وثبت لسانہ، قال فما شککت فی قضاء۔ حضرت علی کہندے نیں، میں ہجے یمن گیا نہیں۔ ہائے ہائے، میں ہجے یمن گیا ہی نہیں۔ سوہنے دا ہتھ اے تے سینہ میرا اے، نظر میری اے، والضحیٰ دا چہرہ اے۔ اجے میں یمن گیا نہیں۔ تھوڑا جیہا زور لاؤ، کجھ نہیں ہوندا تہانوں۔ اجے میں یمن، ہاں، ساڈی بولی چ کہندے نیں، جادو اوہ ہوندا جیہڑا سر چڑھ کے بولے۔ ایہہ جادو اے جنہوں منوانا نہ پوے تے آپے ہی من جان لوگ۔ ایہہ تے جادو اے جھوٹا، جنہوں میرے مصطفیٰ نے علم عطا فرمایا دعا منگ کے، جنہوں میرے مصطفیٰ نے اللہ دی بارگاہ وچوں اس مقام تے کھڑا فرمایا۔ حضرت علی پاک فرماندے نیں، قال فما شککت فی قضاء بین اثنین، اجے میں یمن گیا نہیں، ذات مصطفیٰ دی دعا میرے سینے نوں انج نور علیٰ نور بنا گئی، انج لگا میرے سینے چ کوئی نور آ گیا ہے، میریاں اکھاں چ نور آ گیا ہے اور میرے جذبات بولے۔ مولا علی کہندے نیں، میرے جذبات بول کے کہہ رہے نیں، فی قضاء، اوئے ویلا لین دیو، میں فیصلے کراں گا بین اثنین، چاہے دو بندے ہون، 10 بندے ہون، 20 بندے ہون، 40 بندے ہون، 50 بندے ہون، اگر 100 بندہ وی ہوئے گا، علی نوں فیصلہ سنان چ مشکل نہیں ہوئے گی۔ علی نوں فیصلہ سنان چ، جیہدے واسطے دعا اماں کرے نا، اوہ بڑا خوش نصیب ہے۔ ابا کرے، پیر کرے، مسجد دا امام خطیب کرے، تے جیہدے واسطے دعا مدینے والا مصطفیٰ فرمائے۔ اچی۔ جیہدے واسطے دعا مدینے والا مصطفیٰ فرمائے، اوہنوں امام الاولیاء کہندے نیں، امام المتقین کہندے نیں، امام الصادقین کہندے نیں، اوہنوں جانشین رسول کہندے نیں، اوہنوں خلیفۃ المسلمین کہندے نیں، اس نوں قاضی کہندے نیں۔ اوئے جنہوں یمن چ جوانی وچ میرے نبی نے دعا دے کے ٹوریا۔ مولا علی کہندے نیں، اس توں بعد مینوں کسے مسئلے وچ پریشانی، کسے فیصلے وچ پریشانی۔ ایہہ پنچایتاں وی سکھنیاں پیندیاں نیں نا۔ مولا علی نوں میرے مصطفیٰ نے آپ دعا دے کے ٹوریا ای۔ اللہ اکبر کبیرا۔ ہن آ میں تینوں دساں، طبقات ابن سعد دے اندر حضرت ابو ہریرہ اس روایت دے راوی نیں، آپ فرماندے نیں، دور فاروق اعظم دا۔ اچی بول ذرا، سبحان اللہ۔ دور فاروق اعظم دا اک مسئلہ آ گیا، بڑا مشکل ترین مسئلہ ہے، کسے کول حل نہیں ہو رہیا۔ اللہ اکبر۔ حضرت فاروق اعظم نے صحابہ نوں بلا لیا۔ قال عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ، أین علی؟ اوئے علی کتھے وے؟ اوہنوں بلا کے لیاؤ۔ اقضنا، ایہہ فیصلہ عمر نہیں، علی کرے گا۔ وقت دے حاکم تے فاروق اعظم نیں، امیر المومنین تے فاروق اعظم نیں، خلیفہ دوم تے فاروق اعظم نیں۔ ایویں تے نہیں نا؟ اللہ اکبر کبیرا۔ جدوں مولا علی شیر خدا آپ دے قریب آئے، آپ نے اپنے منبر تے بٹھایا، مسئلہ سنایا۔ مولا علی مسکرا کے فرماندے نیں، عمر ایویں ہی مشکلاں چ پیا اے، ایہہ مسئلہ ایداں نہیں او، ایداں بیان فرما دیو۔ 1 منٹ اندر آپ نے وضاحت فرما دتی۔ آپ نے فیر فرمایا، ہل تسی کڈھیا اے، بیان وی تسی فرماؤ۔ ہل تسی کڈھیا اے، بیان وی تسی فرماؤ۔ اللہ اکبر کبیرا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، حضرت عبداللہ ابن عباس، مولا علی دے بھارے، پتہ کی بیان فرماندے نیں؟ فرماندے نیں، اللہ نے میرے مصطفیٰ نوں علم دے 10 حصے عطا فرمائے۔ اللہ اکبر۔ میرے نبی دا علم ویسے ہتھ چ نہیں، کیونکہ علم مصطفیٰ صرف خدا ہی جاندا اے۔ جس طرح بخاری دی حدیث ہے، حضور فرماندے نیں، واللہ یعطی انا قاسم، میرا اللہ مینوں عطا فرماندا اے، میں اگے تقسیم کر۔ کوئی دنیا دا ملا پیمانے نال اینوں پیمائش کر کے نہیں دس سکدا خدا کنا دیندا اے۔ خدا کسے کول پچھ کے نہیں دیندا کہ مولوی میں دین لگا، دیواں یا نہ دیواں۔ اس واسطے ایہہ عقلاں دے اندھے نیں، ایہہ ترازو چ تولن والے جاہل نیں، جاہل۔ بس واللہ یعطی، اللہ کہندا اے میں دتی جانا واں، میرے نبی اگے ونڈی جاندے نیں۔ اللہ اکبر کبیرا۔ اسے واسطے میرے اعلیٰ حضرت عظیم البرکت ترجمہ کردے نیں، آپ فرماندے نیں، بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی۔ مگر سندے جانا، ایہہ اوہ لوگ نیں جنہاں عاشقاں نے میرے نبی دے علم دے جھنڈے بنائے اور پوری دنیا تے لہرائے، قوم نوں نور ملیا۔ جنہاں نبی دی نبوت دا انکار کیتا، انہاں ولیاں نوں کتھوں مننا اے؟ حضرت عبداللہ ابن عباس کہندے نیں، اللہ نے مصطفیٰ نوں علم عطا فرمایا، صرف نبی جاندا اے یا خدا، لیکن میرے نبی نے اس علم دے 10 حصے بنائے نیں، 10 حصے۔ اک حصہ پوری امت نوں دتا اے، نو حصے کلے علی نوں عطا فرمائے۔ ہاں، اک حصہ ہی عالماں کول، فاضلاں کول، مولویاں کول، ہیں؟ تے مولا علی نوں۔ ہاں، جیہڑے ہولی بولنے نیں، اوہ فیر سوں گئے نیں۔ اچی بولو، نو حصے تے اک مان نہیں ہو۔ اک تے بندہ غرور تے تکبر کردا پھردا اے، ایہدی کی اوقات اے؟ لیکن نو حصے مولا علی شیر خدا نوں میرے نبی نے عطا فرمائے نیں۔ اللہ اکبر کبیرا۔ اسے واسطے حضرت عبداللہ ابن عباس فرماندے نیں، مینوں نبی توں بعد سب توں زیادہ علم مولا علی نے پڑھایا اے۔ آپ مفسر قرآن بنے، تفسیر ابن عباس لکھی۔ کائنات دے اندر آپ دی تفسیر نوں کوئی چھیڑ نہیں سکدا۔ حضرت عبداللہ ابن عباس دی تفسیر دا کوئی انکار نہیں کر سکدا۔ اللہ اکبر کبیرا۔ تے فیر مولا علی شیر خدا کرم اللہ وجہہ آپ دا کی مقام ہوئے گا؟ آؤ ذرا اگلی روایت سناندا جاواں۔ کون مولا علی اے؟ ایہدیاں شاناں بڑیاں اچیاں نیں، بڑا مقام اے۔ ایہہ نبی دا جانشین وی اے تے نبی دا رازدار وی اے۔ اس واسطے شاعر ذوق بنا گیا، کہندا اے، وہ رازدار خفی جلی ہیں جدھر بھی دیکھو۔ ایتھے کسے نوں معافی نہیں، جیہدا ہتھ تھلے نال دا اٹھائے، ثواب ملے گا۔ وہ گواہ مدینے کی ہر، گواہ مدینے کی ہر، بولو، گواہ مدینے کی۔ ایہدا ذوق اے نا، نورانیت، روحانیت۔ ایہہ نا اعلان سماعت کر لو، دوبارہ فیر وی کر دیاں گے، رہ نہ جائے۔ بجلی جیہڑی نا اوہ 1:30 بجے آندی اے، تے انشاءاللہ آئندہ توں خطاب the time 1:30 توں 2:30، یعنی کہ 1 گھنٹے دا کر دیندے۔ تہانوں وی سکون۔ 2:30 وجے جماعت کھڑی ہو جائے گی۔ 2 بج کے 30 منٹ تے نا جماعت کھڑی ہو جایا کرے گی تے 1:30 بجے خطبہ شروع کر دیاں گے، کیونکہ فیر لائٹ دا جو مسئلہ ہے، فیر شیڈول، اس واسطے اللہ دے گھر دے نال تعاون زیادہ کریا کرو۔ ماشاءاللہ تہاڈیاں خبراں آندیاں رہندیاں نیں۔ ماشاءاللہ اللہ تعالیٰ نے جنہاں جنہاں نوں توفیق دتی ہے، انہاں نوں تے کہنے دیاں لوڑاں نہیں، لیکن اک ذوق واسطے کریدا ہے۔ اسے واسطے اللہ دے گھر نال جنا توں پیار کرے گا، اونا مالک تیرے گھر نوں آباد تے شاد فرمائے گا۔ اس واسطے ذوق نال پڑھدے جاؤ، گواہ مدینے۔ آ کئیاں نے ہتھ انج بنھے ہوئے نیں، تے نال دا بندہ انہاں دے ہتھ کھولے، ثواب ملے گا۔ اے مولا جھوٹا کینڈیڈیٹ آئے نا، کینڈیڈیٹ، تے بڑا اوہدے اگے اگے ہونا اے۔ اے میرے نبی دا داماد اے۔ پنجاب دی ایہہ ریت اے، کسے سسر دے داماد دی عزت کریے نا تے سسر راضی ہوندا اے۔ تے مولا علی داماد رسول اے، توں علی دا ذکر کریں گا، مدینے والا آپے ہی راضی ہو جائے گا۔ اس واسطے بلند آواز نال، گواہ مدینے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سارے تازہ ہو گئے ہو۔ گواہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو، جدھر بھی دیکھو، وہ رازدار خفی چلی ہے، وہ رازدار۔ ماشاءاللہ، کئی بزرگاں دیاں اکھاں وچوں آنسو جاری نیں، ہتھ ہل رہے نیں، زبان پڑھ رہی اے، اکھاں وچوں آنسو نیں، میں دیکھ رہیا۔ اللہ دی قسم اے، روحانیت تازگی مولا علی دے کرم نال ہوندی اے۔ مل کے پڑھو، گواہ مدینے کی۔ سانوں تے علی نظر آندے نیں، کئیاں نیں سانوں نظر نہیں آندے۔ میں کہیا توں انھا ایں، انھیاں نوں کدی نظر، علی کلِ ایمان نیں۔ تینوں نماز، روزہ، حج دسدی اے تے مولا علی نہیں دسدے؟ گواہ مدینے کی ہر، جدھر بھی دیکھو، جدھر بھی دیکھو، وہ رازدار خفی چلی ہے۔ آخری روایت سنو، مصنف عبدالرزاق دے اندر امام عبدالرزاق لے کر کے آئے نیں، ایتھے علی نے خود اپنے علم دا دعویٰ کیتا۔ آ جیہڑے اج کل ملاں دعوے کردے پئے، ایہہ تے خاک دے برابر وی نہیں۔ مولا علی شیر خدا دا دعویٰ وی سچا اے۔ او جنہاں نوں لو لگی، او دلوں بول رہے نیں۔ دعویٰ وی، دلیل وی، زبان وی، ذات وی سچی اے۔ مولا علی شیر خدا اپنی موج وچ نیں، خطبہ ارشاد فرما رہے نیں۔ مصنف عبدالرزاق نے اس روایت نوں کوٹ کیتا۔ فرمایا، صحابہ کہندے ہوندے سن کہ صحابہ دے اندروں مولا علی توں علاوہ، مولا علی توں علاوہ ایہہ دعویٰ کسے ہور، ہولی بولو، کدائیاں کوئی سن ہی نہ لوے۔ ہاں، صحابہ کہندے نیں مولا علی توں علاوہ، میں مائیک سے ہٹ کے نہیں، آپ کے لیے کہہ رہا ہوں، چلو تسی آکھو نا، صحابہ کہندے نیں مولا علی توں علاوہ کسے نے دعویٰ، جنہاں دیاں زباناں بند نیں، کھولو، یاد رہوے گا، مولا علی توں علاوہ کسے نے دعویٰ۔ جد صحابی نے نہیں کیتا تے اج دا جیہڑا کرے۔ سیانے کہندے نیں، سمجھدار واسطے اشارہ کافی ہوندا اے تقریباً۔ سمجھ تے گئے تسی؟ میں قرآن و حدیث دی روشنی چ بیان کرے، مولا علی توں علاوہ ایہہ دعویٰ کسے نہیں کیتا۔ دعویٰ کی اے؟ حضرت مولا علی شیر خدا منبر تے جلوہ فرما نیں۔ مصنف امام عبدالرزاق نے اس روایت نوں لکھیا اے۔ آپ فرماندے نیں، علی پاک کہندے نیں، سلوني اس کا معنی ترجمہ پتہ کی اے؟ جو مرضی پچھ لو، جو دل کردا جے سوال پچھ لو، جو تہاڈے دل چ اے پچھ لو، جو دماغ چ اے پچھ لو۔ ایہہ نہیں کہ میں پڑھ کے مطالعہ کر کے دساں گا۔ اج پچھو سألوني، جو وی سوال اے، ایہدا ترجمہ ایہی بندا اے، بھاویں پرلے مولوی نوں۔ اللہ اکبر کبیرا۔ سننا، سننا۔ نال اگلی جیہڑی بات اے مولا علی نے فرمائی، فرمایا، فواللہ، اوئے مینوں اللہ دی قسم۔ علامہ صاحب نوں پچھو، فواللہ، تاللہ، واللہ عربی چ اللہ دیاں قسماں تے بولیا جاندا ای۔ اللہ دی قسم چک کے مولا علی دعویٰ کر رہے نیں، فواللہ، مینوں اللہ دی قسم اے، لا تسألوني عن شيء، عن شيء يكون إلى يوم القيامة۔ آہندا کل دی خبر کوئی نہیں، نبی دے بارے کہندا قیامت دا علم کوئی نہیں۔ میں کہیا تاں تے تیرا کوئی ادب نہیں کردا۔ ساڈے علماء دے لوگ ہتھ چمدے نیں، پیشانیاں چمدے نیں، کیونکہ ایہہ علی نوں وی مندے نیں، محمد مصطفیٰ دے علم نوں وی مندے نیں۔ جد توں مدینے آلے دے علم دے بارے قوم نوں ایہہ دسیں گا تے قوم وی سمجھدار اے۔ اوئے جدوں توں علی ولی دے ذکر سنائیں گا، فیر قوم تیرا ذکر وی کرے گی۔ میرے مصطفیٰ دے پیارے غلام، جانشین رسول، خلیفۃ الرسول بولے، فرمایا، يكون إلى يوم القيامة إلا حدثتكم، إلا أخبرتكم۔ فرمایا، اوئے مکے تے کوفے دیاں خبراں ہی نہیں، یمن تے شام دیاں ہی خبراں نہیں، او مصر تے مدینے دیاں اوئے خبراں نہیں، عن شيء يكون إلى يوم القيامة۔ اوئے قیامت تک جیہڑی چیز آنی اے، علی اوہدی خبر وی جان۔ جیہڑی شے بنی اے صرف مدینے مکے چ نہیں، إلى يوم القيامة، قیامت تک جیہڑی چیز بننی وی اے، وجود چ نہیں وی آئی تے اوہدے بارے وی پچھ لو۔ إلا حدثتكم، میں سناواں گا، میں بیان کراں گا۔ اور سنو، بس بیان ہی نہیں کراں گا، إلا أخبرتكم، میں قیامت تک جیہڑی شے بننی اے، اوہدیاں خبراں وی جاننا، دیاں خبراں وی۔ مولا علی پاک دا علم سی۔ ایہہ جمعے دے عنوان کی سی؟ مولا علی پاک دا علم۔ تے پتہ لگا ای مولا علی پاک دے علم دا کی مقام اے، کی شان اے۔ مولا علی دے علم دا انکار کرنا مدینے آلے مصطفیٰ دے علم دا انکار ای۔ اس واسطے جے اگر علی، اور اگلی بات جیہڑی معروف اے، ہر کوئی بیان کردا اے، پچھلا چھڈ کے اگلی دسیے تے مزہ نہیں آوندا، پچھلا سنا کے پورا مڈھ بنھیے۔ ہونی جدوں مولا علی دعویٰ کیتا، آسماناں توں جبریل آ گئے، آ کے سامنے بہہ گئے، انسانی شکل چ، صحابہ ورگا لباس پایا، صحابہ ورگی دستار بنا لئی، صحابہ ورگی صورت بنا لئی۔ کہندے نیں، علی، اتنا بڑا دعویٰ کیتا ای، مینوں ایہہ دس، ایس ٹائم جبریل کتھے وے؟ شکر اے دیر آئے درست آئے، کجھ سمجھ آئی۔ جبریل کتھے؟ حاجی صاحب رو رہے نیں، علی، سب توجہ کرنی ساریاں میرے ول۔ علی، جبریل کتھے؟ ہن علی پاک بہہ کے اوتھے ہی، ایہہ نہیں کہیا ٹھہر جا میں پہلے ویکھ آواں۔ اینی کو توں سننا اے، پوری سن۔ انج آسماناں تے اوتھے بیٹھے ہی ویکھیا، جھاتی پا لئی، پہلا، دوجا، تیسرا، چوتھا، پنجواں، چھیواں، ستواں سدرۃ ال۔ جیہڑے نہیں بولدے اوہناں فیر بولنا کدوں اے؟ اوہناں زمین دی تہہ، تحت الثریٰ، نیچے دیکھیا، مشرق، مغرب، شمال، جنوب، بیٹھے ہی ویکھیا۔ علی دی نظر دے برابر کائنات چ کسے دی نظر نہیں۔ مدینے آلا مصطفیٰ تے بہت اگے۔ مدینے والا مصطفیٰ تے نبیاں دا امام اے، ایہہ تے نبی دا شاگرد اے، حضور کول علم پڑھن والے دی ایہہ شان اے۔ فرمایا، اوئے پچھن والیا، نہ ایس ٹائم سدرہ تے جبریل اے، نہ پہلے آسمان تے وے، نہ دوسرے، تیسرے، چوتھے، پنجویں، چھٹے، ستویں تے جبریل کوئی نہیں، نہ زمین شمال، جنوب، مشرق، مغرب، کدھرے وی جبریل کوئی نہیں، زمین دے نیچے وی جبریل کوئی نہیں۔ میرے سامنے بہن والیا، توں بول یا نہ بول، یا جبریل توں ایں، یا جبریل میں ہاں۔ جبریل تڑپ گئے، مولا علی دے قدماں تے ہتھ رکھیا، عرض کیتی، تسی علی ہو، تسی جبریل نہیں ہو سکدے۔ جبریل میں ہاں سوہنیا، علی توں ایں۔ جبریل میں ہاں، علی جبریل، جبریل علی۔ جبریل علی نہیں بن سکدا۔ جملہ کہو، جبریل علی۔ تے جیہڑے آہندے نیں اکو جیہے ہی آں، انہاں دا علاج تے تسی وی ہن تقریر میری سن کے کر لیسو۔ عرض کیتی، سوہنیا، جبریل تسی نہیں، جبریل میں ہاں، تسی علی ہو، علی علی اے، جبریل جبریل اے۔ اس واسطے پڑھو تے اجازت لواں۔ وہ رازدار خفی، جنہاں دی زبان نہیں ہلدی، بھائی طارق ذرا مووی وچ، انہاں نے جدوں ویکھنا تے پتہ لگ جائے گا، ایہہ بیٹھے رہے نیں۔ رازدار خفی، وہ رازدار خفی چلی ہے، جدھر بھی دیکھو، جدھر بھی دیکھو۔ صرف مکے وچ ہی علی نہیں، صرف مدینے وچ ہی علی نہیں، صرف کوفے وچ ہی علی نہیں، صرف نجف وچ علی نہیں، اوئے شام وچ علی نہیں، بلکہ فیصل آباد تے لاہور، جتھے جتھے عاشق نیں، اوتھے اوتھے عاشقاں دے دل وچ علی پاک نیں، کیونکہ گواہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو، جدھر بھی دیکھو۔ کہندے ہووو گے دل چ، علی بڑا سنیا تسی، اج دی مثال اپنی آپ ہی مثال ہے۔ جدھر بھی دیکھو، جدھر بھی دیکھو۔ اللہ تعالیٰ دی بارگاہ دعا، اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے، مولا علی دے صدقے سب دے گناہاں نوں معاف فرمائے۔ وآخر دعوانا الحمد۔